اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم امید کر دیاں تساں ٹھیک ہو سو خیر خیریت نہ ہو سو تے اپنے گھر وچ خوش آباد ہو سو اللہ پاک تاکو خوش رکھے تے تارے دسترخوان کوئی وسیع رکھے اج میں ویڈیو اپلوڈ کرن دی کھڑی ہاں بہو ہی ٹائم دے بعد امید ہے تساں بہو مس کیتا ہو سی تے ہن اسا اپنی ویڈیو جڑا ہے ڈیلی اپنے چینل تے اپلوڈ کرے سو اج تک اسا بناون لگے سے دال دے چکن دے شامی ٹکیا ایندے کیتے اسا گھن کی دے جی تھوڑا سا لونگ ثابت لال مرچاں ٹھیک تے نال ہی دال جنی اندے چ اساں سٹی ہے تے نال ہی اندے چ تھوڑی ساریاں کالیا مرچاں اساں سٹ کے تے نمک سٹ کے دال چنے دی اساں بھگو کے رکھے ہی او سٹ کے ادرک لہسن دا پیسٹ تے چکن اساں سٹ کے انہاں کو بوائل کر کے جے والے پریشر کوکر تو بعد بوائل تھی ویسی اساں توری ٹٹکا گھنسوں دیسی طریقے دے نال انہاں کو اساں کٹ گھنسوں والا اساں ساوا دھنیا گھتے تے نال ہی اساں گھدے جی او پودینا او کو اساں ذرا کٹ گھنسوں تے تھوڑا سارا اندے چ اساں آئل چھٹے سوں تے نال ہی اندے چ اساں چھٹے سوں جی دو انڈے ٹھیک ہے تساں اپنی کوانٹٹی دے مطابق نمک مرچ مسالے جڑے نے او تساں سٹنے نے میں تاکو بناون دا طریقہ دسنے تے جتنی مقدار ہے تساں اپنی چیز دے حساب نال ایندے وچ سٹنی ہے آلموسٹ ساڈا ٹکیاں دا مکسچر تھی گیا تیار تے ولا جڑا اساں کٹیا ہے ایندے چٹنی پودینے دی تے تھوڑی ساری ساوے دھنیا دی او اساں مکس کر کے تے ایویں اساں ٹکیاں بنا گھن سو تساں اکو بنا کے فریز ہی کر سکدے ہو ٹھیک ہے تے ول اساں اے ٹکیا بنے سوں تے اپنی جڑی بریانی دی ریسپی میری آلریڈی اپلوڈ ہے تساں او ونج کے اکو دیکھ سکتے ہو تے اون دے نال اے ٹکیاں اساں شامی بنائیاں ہن تے ویڈیو کافی دیر بعد اپلوڈ کرن دی کھڑی ہاں تے نال ہی تساں او بریانی بناؤ تے نال ہی تساں اے شامی چکن شامی ٹکیا بناؤ تاکہ بہو ہی مزہ آسی بہو ہی چاسا سی آلموسٹ ساڈیاں ٹکیاں بن کے تھی گئے نے تیار تے تساں اکو کر گھنے جی نارمل فرائی ٹھیک ہے تھوڑا سارا تساں گھنے آئل انڈا تساں نہیں لاونا کیونکہ انڈا آلریڈی اساں اندے چ سر چھوڑے ٹھیک ہے تے ولا تساں اکو ٹکیاں کو آئل گھنے تے اوندے چ تساں اکو فرائی کر گھنے ٹھیک ہے امید ہے تاکہ وہ میری ریسپی پسند آئی ہے اگر ریسپی میری پسند آئی ہے تو میرے چینل کو تساں ضرور لائک سبسکرائب تے شیئر ضرور کرنے تے میرے چینل جڑا ہے تساں اپنے فرینڈز اینڈ فیملی نال شیئر کرنے ٹھیک ہے اگر ویڈیو تاکہ پسند آئی ہے تو کمنٹ میں کو ضرور کرائے تو ان شاء اللہ ہوں اساں اپنی ویڈیو ضرور اپلوڈ کرے سو تو نال ہی میں کریں دی کھڑی ہاں ویٹ لوس جرنی دی ڈائٹ پلاننگ اگر تساں اوندا حصہ بننا چاہندے ہو تو میرے ٹک ٹاک اکاؤنٹ کو ہی فالو کرو تو میرے چینل کو ہی ضرور سبسکرائب کرنا تاکہ اگر تساں اپنے وزن کولوں تنگ ہو تو میرے نال اپنا ویٹ لوس جرنی جڑا ہے سٹارٹ کرو تو اپنے وزن کو گھٹ کرو ٹھیک ہے تو انشاءاللہ اساں تاڑے کتے ہن بہو مزیدار تے بہو ہی اچھیاں ریسپیاں گھن کے آندے پے سے تے ولا جڑا ہے تاں تساں میرے ضرور چینل کو سبسکرائب کرنے تے آلمو ساڈیاں ٹکیاں تھی گئیں تمام تیار تے اساں اکو کھاسوں بریانی دے نال اگر میری ویڈیو پسند آئی ہے تے ضرور ضرور تساں اکو لائک کرنے تے جڑا ہے کمنٹ اچ ہی میرے کو ضرور دسنے ٹھیک ہے ویڈیو کو پورا دیکھنے ویڈیو کو سکپ کیا نہیں کرنا تے نال ہی ایسا بنائی ہائی بہو ہی مزیدار ٹکا بریانی تے اندے نال اے ٹکیاں دی کھاون دی آ گئی ہے جس مل گیا ہے ایک بئی ویڈیو چ اللہ حافظ